ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ محمد رافع ساڈے نال۔ رافع جی، کی حال اے؟ ٹھیک او؟ صحت وی ٹھیک اے؟ راضی بازی او؟ سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ہن رافع تہانوں آکھے گا، سبسکرائب کرو تے لائک کرو۔ رافع آکھ۔ سبسکرائب کرو، لائک کرو۔ ہاں، رافع نے بھا جی گلہ کیتا۔ رافع آہندا میری بھکھ نئیں لتھدی اے۔ تے رافع دی ہن بھکھ کیویں لاہنی اے، سانوں نئیں پتہ اے۔ تے بھا جی گڈیاں جیہڑیاں نیں اوہ چڑھ رہیاں نیں، تے چیک کرو۔ تے اگلے دن ساڈے نال واقعہ کی پیش آیا، ساڈے کولیگ نیں، اوہناں دے منڈے نوں جیہڑا نا اوہ پولیس پھڑ کے لے گئی۔ تے فیر جیہڑا نا اوہ بھا جی 12,000 روپیہ دے کے تے اوہ جیہڑا نا اوہدی کوئی معافی تلافی کرائی۔ تے گڈیاں دی بہت زیادہ سختی جے، مہربانی کر کے گڈیاں شڈیاں نہ چاڑھو، ٹھیک ہو گیا وے۔ تے جیہڑی بسنت لنگھنی سی اوہ لنگھ گئی اے، تے جیہڑا کوئی رہ گیا ہن اگلے سال شوق پورا کر لیو، تے ہن گڈیاں بالکل وی نہ چاڑھو۔ تے ہن چلنے آں اتے، تہانوں پنڈ دا جیہڑا وے ویو اوہ وکھانے آں، تے جے کوئی گڈا چڑھدا پیا تے اوہ وی کرانے آں۔ دل ساڈا بڑا کردا اے، بہرحال قانون دی خلاف ورزی بالکل وی نئیں کرنی اے۔ تسی سبسکرائب کر لو، لائک کر لو، جے فیس بک تے ویکھنے او تے ویڈیو نوں اگے شیئر کرو۔ اسی بسکٹ کھا لئیے، تے جے کسے نے کھانے آ کے بسکٹ کھا سکدے۔ اسی لیٹ ہو گئے آں کیمرہ کڈھن لگیاں، نئیں تے بڑا ودھیا جیہڑا پیچا وے نا، اوہ پیا سی۔ چیک کرو، ایہہ گڈی جیہڑی اے نا، ایہنے دوسری گڈی نوں وڈھ چھڈیا وے۔ ایہہ کم غیر قانونی اے، کوئی وی بندہ نہ کرے بالکل وی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گڈی چڑھدی پئی اے، ایہہ ٹھیک اے۔ تے بھا جی نال دوسری گڈی ڈگ پئی اے تے ایہہ ساڈے گوانڈھیاں نیں تے ایہناں نوں سیاپا پیا وے گڈی چاڑھن دا۔ ایہہ تسی ویکھ، اگے بڑا ودھیا بھا جی پیچا لگا وے۔ تے ایہہ جیہڑا گڈا وے، ایہہ وے چٹا تے کالا گڈا، تے نال ایہدے سی دو اکھاں والا گڈا پیلا، جیہڑا کہ ایس پاسے جیہڑا نا اوہ جا ڈگیا وے۔ تے اللہ خیر رکھی، موسم بڑا سوہنا بنیا وے۔ اج محکمہ موسمیات آلیاں جیہڑا بدل دسیا سی، اوہ دسیا سی 90%۔ صبح راتی 3 وجے توں لے کے، یعنی کہ سرگی 3 وجے توں لے کے تے 4 وجے تک مسلسل اوہناں بدل دسیا سی۔ تے یقین کرو، 8 وجے توں بعد ایسی کمال دی دھپ لگنی شروع ہو گئی نا، چھڈ گلاں دیو۔ ایہدا مطلب اے کہ محکمہ موسمیات تے وی فی الحال یقین تسی نہ کرو۔ بہرحال گڈا انج بڑے ہی نا ٹاپ کلاس the جیہڑا گڈا ایس ٹائم چڑھ رہیا وے بھا جی، بڑا ہی نا پیچا ودھیا سی۔ میں کتلے گیا ساں، میں جاندیاں سار جیہڑا نا اوہ کلپ جیہڑا نا اوہ لینے آں، تے بہرحال جیہڑا نا اوہ کلپ نئیں لیا گیا۔ کلپ لین توں پہلاں ہی، ویڈیو بنان توں پہلاں ہی جیہڑا گڈا وے اوہ وڈھ کتا وے۔ تے موسم بڑا سوہنا وے، آسمان بہت ہی خوبصورت، صاف ستھرا آسمان اے، جیویں کینیڈا دا نئیں آسمان ہوندا، بالکل اس طرح دا ہی جیہڑا نا اوہ آسمان لگدا پیا وے۔ چیک کرو، ایہہ چیک کرو، کیا بات اے جی چن دی، کیا بات اے۔ فل زوم کرنے آں، کنے کو تک زوم ہوندا اے۔ ایہہ بھا جی چن ایس ٹائم، ایہہ وے عید دا چن۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو ساڈے پنڈ دا نظارہ، چیک کرو بھا جی۔ بدل اج لتھا سی سرگی ٹائم، تے اس توں بعد چیک کرو جی، بالکل صاف کلیئر نظارہ وے۔ ٹھیک اے، خوبصورت تے بالکل کنکاں دے نال بھریا ہویا جیہڑا وے اوہ ساڈے پنڈ دا باہرلا ویو۔ تے ایہہ جیہڑا وے نا کل اللہ خیر رکھی پیپر اے۔ ایہہ عمر صاحب جیہڑے نیں پڑھائی کر رہے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے اک تے کدی ایہہ بند ہو جاندے 150 تے 2 کلو، تے بڑا بہترین ہو جائے گا کم۔ ساڈے پیسے بھا جی، ایہہ ڈش نے پورے کرائے نیں نا ورلڈ کپ دے دناں دے وچ، اوہ شاید ہی کسے نے کرائے ہون۔ تے ورلڈ کپ دے دناں دے وچ بہت ہی زیادہ پیسے پورے کرائے نیں۔ اوہدا ریزن ایہہ وے کہ ساڈے پنڈ دے وچ کیبل بالکل بڑی گندی کیبل ہوندی اے۔ تے بہرحال بھا جی ایہہ ڈش لوائی تے ڈش دے اتے اک چھوٹی جیہی کوئی ڈبی شبی اوہ لوائی اے۔ تے بڑا ہی VIP قسم دا نا فل HD دے وچ جیہڑا نا اوہ میچ ویکھے گئے نیں ورلڈ کپ دے۔ تے پاکستان دے میچ اسی بالکل وی نئیں ویکھے، سانوں پتہ سی جو اوہناں دیاں کرتوتاں نیں، اوہ میچ اوہناں دے ویکھاں، اوہ میچ ویکھن دے قابل ہی نئیں اے۔ باقی ٹیماں نے فل بھا جی مزہ کروایا۔ انڈیا دی ٹیم نے چس کرا چھوڑی اے چھکیاں چوکیاں دی۔ میں نا انڈیا دی ٹیم ڈیزرو کردی سی، اوہی جتی اے۔ تے بہرحال بڑی چس آئی اے۔ تہاڈے پاسے وی کیبل خراب اے نا، تے چپ کر کے دو ایہہ ڈشاں لواؤ، تہاڈا بڑا وی لگا 10,000 روپیہ لگنا وے تے پوری زندگی واسطے تہانوں فیر پیسہ لان دی لوڑ نئیں پینی اے۔ اکو واری بھا جی پیسے لائے نیں، ایہہ میں تے بڑی پہلاں تقریباً 3-4 سال ہو گئے نیں سانوں لوایاں۔ ایہہ لوائی اے تے بہترین قسم دے جیہڑیاں خبراں شبراں، کارٹون شارٹون تے یانے دا جیہڑا لٹرم پٹرم اے، اوہ سارا دا سارا ہو جاندا وے۔ بہترین VIP۔ تے تہانوں اک چیز وکھائیے، شاید تہانوں لبھے۔ ایہہ جیہڑی ٹینکی اے نا، چٹی ٹینکی، اس ٹینکی دے بالکل تسی پچھے ویکھنا، فوکس کر کے میں تہانوں وکھا سکاں تے شاید وکھا سکاں، فوکس نہیں پیا کردا کیمرہ۔ ایہہ بالکل ایہہ ٹینکی دے پچھے تہانوں نا پہاڑ لبھدے ہونے نیں۔ ایہہ کشمیر دے پہاڑ نیں۔ ایہہ کھمبا، ایہہ جیہڑا نہیں، ایہہ کھمبا، ایہہ والا کھمبے دے بالکل پچھے چیک کرو، ایہہ لبھدے ہونے تہانوں۔ ایہہ بھا جی کشمیر دے پہاڑ نیں۔ ایتھے وی انشاءاللہ اسی دو واری ہو کے آئے، اک واری فیر ساڈا جان the plan, اوتھے کیمپ لا کے نا انجوائے کرن دا ساڈا پلان انشاءاللہ بندا پیا وے۔ موسم بڑا سوہنا وے، بہترین موسم اے۔ بدل دی اج پریڈکشن سی، بہرحال بدل اج نہیں آیا ہے۔ تے جیہڑے جموں کشمیر دے جیہڑے پہاڑ نیں نا، اوہ بہترین کلیئر لبھدے پئے نیں۔ تہانوں نہیں لبھدے پئے ہے، اوہدا ریزن ایہہ وے کہ کیمرے دا اینا زوم نہیں ہے۔ بہرحال بہت ہی خوبصورت، بڑا ہی بہترین قسم دا نظارہ وے۔ جدوں وی بدل پیندا وے، جموں دے سارے دے سارے جیہڑے مٹی والے پہاڑ نیں نا، اوہ لبھدے نیں۔ تے اج دا ولاگ اسی ایتھے ہی ختم کرنے آں۔ امید کرنے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ مترو پسند آیا تے ولاگ نوں اگے شیئر ضرور کریو۔ جنہاں اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا، تہاڈے اگے ریکویسٹ ہے کہ سبسکرائب کرو، ودھ توں ودھ ویرو اگے شیئر کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔